ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم صدق اللہ مولانا العظیم۔ درود پاک با آواز بلند، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ، قلت حیلتی انت وسیلتی ادرکنی یا سیدی یا رسول اللہ۔ زینت محفل مجاہد آل سنت استاد العلماء حضرت علامہ مولانا عبد الرسول فخر صاحب زیدہ مجدہ، بزرگ عالم دین پیکر محبت و اخلاص حضرت علامہ حافظ محمد بخش صاحب، معزز حاضرین و سامعین، بزرگوں، عزیز ساتھیوں، قابل قدر مائیوں اور بہنوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ رب العزت دا احسان عظیم ہے کہ جس خالق و مالک نے مینوں اور آپ نو اج دی اس عظیم الشان محفل پاک دے اندر مل بیٹھن دی توفیق عطا فرمائی۔ میرے انتہائی مہربان بھائی جناب محترم محمد رمضان صاحب نے ٹیلی فون تے اس خواہش دا اظہار فرمایا کہ حلال پور دے غیور سنی مسلمان اور ساڈی انجمن دی جو اراکین نے، انہاں دی ایک خواہش ہے کہ حلال پور دی اپنی مسجد دے اندر اس قاری دا ذکر کرنا چاہتے ہاں کہ جنہیں قرت اور تجوید دی سنت تے مصطفیٰ دی گود وچ بیٹھ کے لئی سی، لیکن جدوں قرآن سنان دی واری آئی تو گلا کٹا کے نیزے تے ایسا قرآن پڑھ گیا ہے کہ رہندی دنیا تک ماں ایسا قاری پیدا نہیں کر سکے گی۔ انہاں دی بارگاہ وچ دروداں دے گجرے اور سلاماں دے ہار پیش کرنا چاہتے ہاں اور خواہش ہے کہ تو حاضر ہو۔ میں نے وعدہ کیتا، اللہ دا شکر ہے کہ جس نے وعدہ مطابق حاضری دی توفیق عطا فرمائی۔ حلال پور دے غیور مسلمانہ دا ای عظیم الشان اجتماع دیکھ کے، پیار بھرے چہرے، محبت بھریاں نظراں دیکھ کے دعا گو ہاں کہ اللہ رب العزت گلشن سنیت دیاں اے بہاراں اسی طرح قائم رکھے۔ محفل نماز عشاء تو بعد شروع ہوئی اور جدوں عشاء دی نماز ہوئی تو میں اس وقت بیٹھک وچ آ کے بیٹھا سا تو سپیکر تے ایک اعلان ہویا کہ حلال پور والے ہو، عشاء دی جماعت ہو گئی، جو خطرہ سی او ٹل گیا، ہن تسی مسجد تشریف لے آؤ۔ تو آپ حضرات مسجد دے اندر تشریف لے کے آئے، اور کتنا بدبخت امتی ہے او کہ جو عشاء نہیں پڑھ کے آیا اور فجر جا کے نہیں پڑھے گا اور پھر بھی ناز نہ لاکھے گا کہ میں ادا ذکر کر کے آیا ہیں، ادا سن کے آیا ہیں جیڑا دین بچان واسطے بچے کو آگے ہے۔ امام عالی مقام دے نال اسی ایک لفظ وچ میں کہاں گا کہ مذاق کر دے ہاں، وہ ہستی کہ جنہیں سچ بچان واسطے کنبا لٹا دیتا، وہ ہستی کہ جنہیں سچ دی عزت رکھن واسطے خنجر دے تھلے سجدہ کر لیا۔ آج مذاق یہ ہے کہ اسے ہستی دا ذکر کر دیاں سب تو زیادہ جھوٹ بولیا جاندہ ہے۔ جس ہستی نے
نماز دی خاطر 72 تن قربان کر دیتے، اسے دا ذکر سننے والے اج زیادہ بے نمازی نے۔ تو خیر جو بات میں عرض کرنا چاہنا ہے، محفل عشاء تو بعد شروع ہوئی، آپ حضرات نے قرآن کریم دی تلاوت بھی سماعت فرمائی، حضور دی محبت بھی ڈبیاں، نعتاں بھی سنیاں، منقبتاں بھی سنیاں۔ آپ جس مسجد خطیب حضرت علامہ محبوب الہی صاحب نے حسین خطاب بھی فرمایا، اور حضرت علامہ حافظ محمد بخش صاحب نے امام عالی مقام دی بارگاہ بھی جو خراج عقیدت پیش کیتا، وہ بھی قابل دادے۔ کچھ دیر چند ایک باتاں میں بھی آپ حضرات دے سامنے عرض کراں گا، اللہ تعالیٰ میری زبان تے کلمۃ الحق نو جاری فرمائے۔ میں سب تو پہلے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ایک حدیث آپ حضرات دے سامنے رکھنا چاہنا ہے۔ حضرت شیخ شبلی علیہ رحمہ نے بیان فرمایا ہے کہ میں 400 علماء دے کول جا کے پڑھیا، اور 400 علماء کول میں نے رہ کے 4000 حدیثاں دا علم حاصل کیتا۔ ایک زمانہ سی کہ جدوں علماء کول بیٹھن دا شوق ہوندا سی۔ میں ایک خطاب کر چکا ہے تھے، میرے مزاج تو آپ حضرات واقف ہو، میں پہلے بات سمجھاواں گا تو پھر اگے چلاں گا، شہادت ضرور سناواں گا، لیکن مقصد صرف روانا نہیں، مقصد پیغام پہنچانا۔ تو میں ایک پیغام پہلے پہنچاواں گا، شہادت بھی سناواں گا، لیکن پہلے اپنی آمد دا مقصد پورا کراں گا، کیونکہ عوام 80% کیونکہ بے نمازی ہوندی ہے، تو او ایک خواہش رکھ دی ہے با مولوی کم از کم نماز روزے دا ذکر نہ کرے، کوئی چنگی گل ایسی بات کہ شریعت تے عمل نہ کرنا پوے۔ میں نو ایک بندہ کہنے لگا، جناب تسی آپ سوچو نا، زندگی دے بڑے معاملات نے، 5 وقت نمازاں تے مہینے دے روزے، یہ ساڑھے تے بوجھ نہیں۔ میں آکھیا میرا بھائی تو میری گل غور نال سن، کہ جدوں کوئی کمپنی گڈی بنا دی ہے نا، تو اس گڈی دے پیچھے لکھیا ہوندہ ہے کہ ایک گڈی اتنا وزن چک سکتی ہے، کرین بنائی جاندی ہے تے کرین دے متعلق وہ دس دین دے نے بنان والے کہ اتنا وزن چک سکتی ہے، اس تو زیادہ نہیں چک سکتی۔ میں کیا اگر بندے نو مشین بنا کے اتنا احساس ہے کہ میں اس دی کیپسٹی تو زیادہ وزن نہ پاواں، تے جس رب نے تینو بنایا ہے انہیں تیری طاقت تو زیادہ وزن تیرے تے نہیں پایا، انہیں تے 5 نمازاں تینو آکھیاں نے، انسان تو تے اتنی طاقت رکھ دیں زین العابدین بن جاوے تے 1000 رکعت نفل بھی تو پڑھ سکتے ہیں، تو اتنی طاقت رکھ دیں اگر حسین بن جاویں گلا تڑ نال نہ ہوئے پھر بھی قرآن پڑھ سکتا ہے، تیریاں تے اتنیاں طاقتاں نے۔ اگر عبدالقادر بن جاویں تو پھر تیرے آستانے تے مردہ دلانوں بھی زندگیاں مل سکتی ہیں۔ عظمت و شان امام عالی مقام، نعرہ تکبیر، نعرہ رسالت، شہدائے کربلا۔ آج سانو کیونکہ دین دی فکر نہیں، دین نبی دا وانگ یتیمہ رووے تے کرلاوے، کتھو لے آواں عمر بہادر جیڑا روندے نو گل لاوے۔ کیونکہ میں سال بعد ایک واری آنا ہوندہ ہے تو میں اپنی مرضی نال بیان کروں گا، پہلے حقائق دساں گا تو پھر کربلا ول لے کے جاواں گا، کیونکہ بعض مسائل او ہوندے نے جو مسجد دے خطیب اور علاقے دے امام تو انہوں نہیں دس سکتے، کیونکہ انہاں غریباں نو چودھریاں تو ڈر لگ دے کہ اگر میں مسئلہ سچ دسیا تے چودھری کیونکہ ہے ہی بے نماز انہوں کلمہ پڑھنا سیدھا ہوندہ نہیں تے اس نے میرے داریں روک لینے نے۔ وہ پیرے دیکھ شاعر ہوئے نے بڑے پرانے دل پذیر، انہوں نے لکھیا سی جے کر ہوندے کول ملا دے کر دے دانے،
ਜੇ ਕਰ ਹੁੰਦੇ ਕੋਲ ਮੁੱਲਾ ਦੇ ਘਰ ਦੇ ਦਾਣੇ ਤਾਂ ਕਿਉਂ ਡਰਦਾ ਨਬੀ ਦਾ ਨਾਇਬ ਦੱਸਦਾ ਹੁਕਮ ਰਬਾਣੇ ਅੱਜ ਗਲਾ ਕੋਟ ਦਿੱਤਾ ਗਿਆ ਹੈ। ਮੈਂ ਗਿਰਾਂ ਵਿੱਚ ਗਿਆ ਤੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਮੈਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੇ ਕਿ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕੋਈ ਦੱਸੋ ਬਾ ਨਮਾਜ਼ ਵੀ ਪੜ੍ਹਨੀ ਹੈ। ਮੈਂ ਇੱਕ ਵਾਰੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਜ਼ੋਰ ਦਿੱਤਾ ਤੇ ਚੌਧਰੀ ਹੋਰੀ ਆ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਾਲ ਬਾਅਦ ਦਾਣੇ ਵੀ ਤੈਨੂੰ ਦਈਏ ਤੇ ਨਮਾਜ਼ਾਂ ਵੀ ਅਸੀਂ ਪੜ੍ਹੀਏ। ਨਮਾਜ਼ਾਂ ਤੇ ਤੂੰ ਪੜ੍ਹਨੀਆਂ ਨੇ, ਤੈਨੂੰ ਇਸੇ ਵਾਸਤੇ ਜੇ ਰੱਖਿਆ ਹੋਇਆ ਦਾਣੇ ਲੈ ਲੈਣਾ ਮੂੰਜੀ ਲੈ ਲੈਣਾ ਤੇ ਨਮਾਜ਼ਾਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹ ਸਕਦਾ। تو خطیب او چاہیے سانو با جیڑا ایک گل نہ کرے، لیکن میں ذکر ادا کرنا آیا ہے جنہیں گلا کٹا دیتا سی نماز نہیں سی چھڑی، جنہیں نیزے تے چڑھنا قبول کر رہا سی محمد دا قرآن نہیں سی چھڑیا۔ تو اسی کیونکہ دین کو لو دور ہو گئے ہیں۔ میں ایک واقعی عرض کرنا چاہنا ہے، وہ حدیث پاک تو پہلے علماء دے نال محبت دا۔ ایک امیر آدمی نے اپنے بیٹے نو پڑھانا سی تے وقت دے بہت بڑے عالم دین نو کیا کہ تسی میرے گھر آکے تے میرے بیٹے نو پڑھا جایا کرو۔ انہوں نے کیا کہ میں تیرے گھر تو 6 میل دور رہنا ہے، اگر میں تیرے گھر آواں تو میری کیونکہ جوانی نہیں ہون بڑھا ہو گئے ہیں تے 6 میل میں چل نہیں سکدا، تے 12 میل دا سفر آن جان دا بن جائے گا۔ اس نے کیا جناب فکر نہ کرو، عالی شان گھوڑا تواڈے دروازے اگے کھڑا ہوئے گا، تواڈی ملکیت بھی دے رہے ہیں، گھوڑے تے آؤ تے جاؤ۔ عالم دین مدرسہ تو فارغ ہون اور آ جان اس امیر دے بچے نو پڑھان واسطے۔ اے میں اس دور دی بات کر رہے ہیں جدوں امیراں دے بچے بھی قرآن و حدیث دا علم حاصل کر دے سن۔ ہون تے پیران دے بچے بھی مدرسہ چھوڑ کے تے مراسیاں کول بہ کے سوراں پہ یاد کر دے نے اس عوام دین تے نہ تے کچھ نہیں دینا، انہاں نو میاں محمد دا کلام سناؤ تے نعتاں سنا کے پیسہ کما کے کرو گھری جاؤ۔ وہ پڑھانا ایک دن پڑھا کے باہر نکلے تو گلی دے نکر تے ایک چھوٹا جیا بچہ کھڑا سی۔ انہیں کیا استاد جی تسی پڑھان دے کتنے پیسے لیندے ہو؟ استاد اور نے کیا بیٹا میں پڑھان دا کوئی پیسہ نہیں لیندا۔ یہ اس دور دی بات کر رہے ہیں نا، ہون تے تقریراں وکن لگ پئیاں نے۔ آج بندہ تقریر سن کے نمازی کیوں نہیں بندا؟ بیان کرن والا مخلص نہیں دین واسطے، وہ دین پہنچان نہیں آیا، وہ تے فیس لینا آیا ہے، وہ تے کمائی کرن آیا ہے۔ جس طرح ہیرا منڈی بھی کنجری کمائی کر رہی ہے، اسی طرح وہ اپنا ٹائم پاس کر کے انہیں 40,000 فیس رکھ دیتی ہے۔ دین دا جو مرضی ہو جاوے انہیں تے کمائی کرنی ہے۔ جدوں دین واسطے طے کیتا جائے گا اور دین دیاں قیمتاں لگن گیاں اور ایک واقعہ سنان واسطے بھی بندہ آکھے گا اتنے 1000 روپے لگن گے، میں مولانا عبدالغفور ہزاروی جیسا بندہ کتھوں لب کے لے آواں؟ 2 گھنٹہ خطاب کر کے تے کوڑے تے بہ کے جا رہے سن، رستے چو کچھ بندے سائیکل تے آ رہے سن، انہاں کہا حضرت جلسہ ختم ہو گیا؟ فرمایا ختم ہو گیا، میں 2 گھنٹے خطاب کیتا ہے۔ انہاں کہا اللہ بڑے دوروں تواڈے خطاب واسطے آئے ساں، آپ کوڑے تو نیچے اتر آئے۔ فرمایا تسی دین دی محبت وچ آئے ہو، بہ جاؤ، جیڑا خطاب اتھے انہاں نو سنایا ہے تے تانوں پھر سنا۔ تو جدوں دین واسطے علماء مخلص سن، دین واسطے محنتاں کر دے سن اور دین کمائی دا ذریعہ نہیں سن بنا دے۔ میرے قبلہ دادا جان تاج العلماء حضرت علامہ مولانا محمد تاج رسول چشتی نظامی توصفی رحمت اللہ تعالی علیہ، آپ فرماندے سن میری تعلیم دا جو زمانہ ہے وہ گزرے ہے محمدی شریف جنگ دے اندر حضرت مولانا محمد ذاکر رحمت اللہ تعالی علیہ۔ اور دادا جی فرماندے سن کہ میں زندگی وچ اتنا متقی استاد نہیں دیکھیا۔
فرماندے سن کہ اگر پیاس لگنی ہے تو طالب علم نو بھیجنا ہے میرے گھروں گلاس وچ گھر دا پانی لے کے آ. کسے نے کہنا حضرت مدرسے وچ نلکا لگا ہے, رو کے فرمانا اج اگر یہ پانی پیتا جے کل رب نے قیامت نو پوچھ لیا با نلکا مدرسے دا اپنے پانی پین واسطے لوایا سی یا غریباں واسطے لگا سی. تو او علماء کتھوں لب کے لے آئیے؟ تو انہوں نے فرمایا کہ بیٹا میں پیسے نہیں لیندہ. انہیں کہا حضرت پھر میں غریب باپ دا بیٹا ہے, میں پڑھنا چاہنا ہے. تو بزرگ عالم نے فرمایا بیٹا میں پیسے تو نہیں لیندہ لیکن تینوں پڑھان واسطے میرے کل وقت کوئی نہیں, مدرسے وچ جگہ نہیں, اور اس امیر دی شرط ہے کہ دا بیٹا اکیلا پڑھے گا اور میرے کل ٹائم کوئی نہیں. حلال پور والے ہو شاگرد قدمہ تے ہاتھ رکھ کے کہندہ ہے حامی تسی پڑھ لو تے ٹائم میں دس دینا ہے. انہاں فرمایا بیٹا تو کس ٹائم پڑھیں گا؟ کہن لگا کہ جدوں تسی اپنے مدرسے تو انہوں پڑھان واسطے آؤ گے, میں صبح صبح تو آڈے گھر دے دروازے تے پہنچ جاواں گا, تسی کوڑے تے بے کے تے کوڑا چلانا, میں کوڑے نال دوڑدا رواں گا, تسی پڑھانا, میں دوڑدیاں پڑھدا رواں گا, 6 میل ادھر آندیاں پڑھاں گا اور 6 میل ادھر جاندیاں پڑھاں گا. میں جیڑا کوڑے تے تساں سفر کرنا ہے نا, وہ سفر تے تو آڈے کل خالی ٹائم ہے نا, میں اس ٹائم پڑھ لواں گا. عالم نے سوچیا اے بچہ کہہ تو رہی ہے لیکن کوڑے نال روز 12 میل سفر کرنا کوئی معمولی بات نہیں, 20 کلومیٹر بن دے, 20 کلومیٹر بن دے, تو 12 میل دوڑنا کوئی معمولی بات نہیں. ادھا دل نہ توڑا, حامی پر لواں, 2 دن دوڑے گا تے پیران تے لتاں وچ گلٹ بنن گے تے چھوڑ دے گا پڑھنا. ادھا انکار کر کے دل نہ توڑا, انہاں حامی پر لئی. پھر بچے نے پڑھنا شروع کر دیتا. زمانہ حیران ہو گیا, لوگ دیکھ دے نے, 1 دن گزرے یا 10 دن گزرے, مہینہ گزرے یا, کوڑے نال روز 20 کلومیٹر 12 میل دوڑ کے اس بچے نے 6 سال پڑھیا. 6 سال پڑھیا, اور پھر رب نے اس محنت دا ملک ہی پایا. آج جدوں اس بچے نو تلاش کرنا ہوئے تے پھر احیاء العلوم لکھن والے محمد بن محمد الغزالی نو ویکھ لو. یہ وہی بچہ امام غزالی کہ جیڑا کوڑے دے نال 12 میل روزانہ دوڑ کے 6 سال جنہیں پڑھے ہے, وہی امام غزالی احیاء العلوم دے اندر حدیث پاک لکھ دے نے. حضور نے فرمایا ایک وقت آئے گا میری امت ہلاک ہو جائے گی. عرض کیتی گیا آقا امت دی ہلاکت دا سبب کی ہوئے گا؟ حضور نے فرمایا عالم فاجر و عابد جاہل. جاہل صوفی اور فاجر مولوی کہ جو دین واسطے مخلص نہیں ہونگے. آج او زمانہ آ چکا ہے, گدیاں جاہلان دے قبضے چلیاں گئیاں. میں دعوے نال کہہ رہے ہیں کہ اس وقت ساڑھے آستانیاں تے 90% آستانیاں تے وہ بندے قابض ہو کے بیٹھے نے جو مرید بنن دے بھی قابل نہیں سن لیکن بن پیر گئے نے. تو جدوں مرید پیر کل جائے گا اور پیرو دی اصلاح نہیں کرے گا تو پیری مریدی دا کی فائدہ ہے؟ اگر کوئی مولوی اپنے مقتدیاں دی نمازاں سدیاں نہ کرا سکے, کوئی پیر اپنے مرید دی شریعت دا قبلہ سدہ نہ کر سکے, اس مولوی دا بھی کوئی فائدہ نہیں, اس پیر دا بھی کوئی فائدہ نہیں. مرید جا کے کہندہ ہے حضور میں بیعت ہونا چاہنا ہے لیکن میرا ایک مسئلہ ہے, میں شراب پینا ہے, شراب نہیں چھوڑ سکتا. پیر نے آکھیا بیٹا میں بیعت کر لواں گا پر ایک وعدہ تم ہی کریں گا کہ میرے سامنے نہیں پیئیں گا. پیندہ رو پر میرے سامنے نہیں پیئیں گا. انہیں کیا جی انہیں ایڈا بھی بے غیرت نہیں با پیر سامنے پیاں.
تے اجازت دیندے ہو پیر پین دی؟ فرمایا پر میرے سامنے نہیں پینی. انہیں کہا جی وعدہ پیا کردا ہے. بیت ہو کے گھر گیا تے راتی جدوں نشے نے مجبور کیتا تے گلاس وچ شراب پا کے جدوں پین لگا تے پیر سامنے آ گیا. مریدا تو وعدہ کیتا سی تیرے سامنے نہیں پیا. شراب خانے جا کے پین لگا, پیر سامنے آ گیا. جتھے جاندا ہے پیر سامنے آ جاندا ہے. وہ کہندا ہے پیرا تو ہر جگہ تے کی لینا میں؟ فرمایا مالی باغ دی راکھی کر دے, پھل کچے ہون یا پکے, پیر مریداں دے سر تے رہندے نیتو ہون جے سچے. تے جس پیر غریب دی اپنی کدی ادا نہیں ہوئی انہیں مریداں دا کی خیال رکھنا. آج تے پیران دی حالت اے بن گئی ہے, نماز روزیوں تنگ تے تازی کتا سنگ. تو حضرات گرامی شریعت تے آؤ. تو جو بات میں شروع کرنا چاہتا سا حدیث پاک حضرت شیخ شبلی دی, آپ فرماندے نے کہ میں 400 علماء کل رہ کے 4000 حدیثاں پڑھیاں. پھر میں سوچیا با کوئی ایک ایسی حدیث لے لواں کہ جدے تے عمل کر کے میں کامیاب ہو جاواں. تو میں نے پھر 4000 حدیثاں تے غور کیتا, انہاں نو چھانٹیا, ایک حدیث دا انتخاب کیتا کہ شبلی ادے تے عمل کر. وہ حدیث کی یہ سنو میرے آقا نے کی فرمایا. حضور نے فرمایا میرے غلام دنیا واسطے اتنا کر کے جتنا تو دنیا وچ رہنا ہے. دنیا واسطے اتنی محنت کر جتنا تو دنیا وچ رہنا ہے. میں وہ مکان بھی بیکھے نے کہ اجے پلستر نہیں ہوئے تے بنان والا قبر وچ جا کے سو گیا ہے. میں وہ منظر بھی ویکھے ہے کہ عید دا جوڑا درزی کول اجے انہوں بٹن بھی نہیں سن لگے تے کفن گھر پہلے پہنچ گئے. میں وہ زمانے بھی دیکھے نے, وہ وقت بھی دیکھے نے. عید دی نماز دا اعلان بعد ہویا ہے, جنازے دی نماز دا اعلان پہلے ہو گیا ہے. تو بندے تو دنیا وچ جتنا رہنا ہے اتنی محنت دنیا واسطے کر. اتھے تے بندہ دنیا پیچھے مر رہا ہے. ہائے دنیا, لوگاں دے بننے اپنے حصے کیتے جا رہے ہیں, انہاں دیاں فصلاں ود کے چوری کر کے تے اپنے ڈنگراں نو کھلائیاں جا رہی ہیں, بہناں پراواں دا حق ماریا جا رہے ہیں. حضور فرماندے نے دنیا چ جتنا رہنا ہے اتنی محنت دنیا واسطے کر. حضرت حکیم لقمان نے ساری زندگی رہن واسطے مکان نہیں سی بنایا. عمر پائیے 1000 سال. جدوں آخری وقت آیا اسرائیل روح لین واسطے آیا تے سلام عرض کیتا. کہندا ہے حضرت ایک سوال دا جواب تے دیو. فرمایا پوچھ. کہندا ہے 1000 سال دی عمر تساں جھگی چ گزار دیتی, مکان نہیں بنایا. ادھی وجہ دس سکدے ہو کہ مکان کیوں نہیں بنایا 1000 سال دی عمر واسطے؟ حکیم لقمان رو پے, رو کے فرمایا اسرائیلہ جدے پیچھے تیرے جیا شہزور لگا ہوئے تے تیرے آن دا وقت بھی پتا نہ ہوئے, او مکان بناوے یا یار مناوے, میں تے ساری زندگی رب نو راضی کردہ رہے ہیں, پتا نہیں تو سنیا لے کے کدوں آ جائے گا. تو میرے آقا نے فرمایا میرے غلام تو دنیا وچ جتنا رہنا ہے اتنی محنت کر دنیا واسطے, اور نال فرمایا جتنا تو آخرت وچ رہنا ہے اتنی محنت آخرت واسطے کر. دنیا تو تے آخرت وچ جانا ہی, لیکن آخرت وچوں تو اگے کدرے بھی نہیں جانا. تو جتھے ہمیشہ رہنا ہے اس واسطے محنت کر. اور آقا کریم نے فرمایا بندے رب دی اتنی عبادت ضرور کر کے جتنی تینوں رب دی محتاجی ہے. اتنی عبادت رب دی ضرور کر کہ جتنی تینوں رب دی محتاجی ہے.
تو میرے بھائیو اتنا دسو کہ کوئی سا ایسا ہے کہ جیڑا لین وچ تسی رب دے محتاج نہ ہو؟ ایک ایک سا لین وچ دے محتاج، ایک ایک نوالا کھان وچ دے محتاج، ایک ایک روٹی دا نوالا چبان وچ دے محتاج، پانی دا کوٹ اندر لگان وچ دے محتاج۔ امام رومی نے لکھیا ایک بادشاہ دے پیٹ دے اندر ہوا رک گئی، ہوا بند ہو گئی، ہوا خارج نہیں ہو رہی، پیٹ سج گیا، حکیم دوائیاں دے دے کے عاجز آ گئے، تے بادشاہ سمجھ گیا کہ میں تے مرن لگیں، تے انہیں اعلان کرا دیتا کہ اعلان کر دیو پورے ملک وچ کہ جو بادشاہ دے پیٹ دی رکی ہوا خارج کر دے گا، بادشاہ اپنا تاج اور تخت دے حوالے کر دے گا، انہوں بادشاہ بنا دے گا۔ حکیم تے عاجز آ گئے، لیکن اعلان کیتے جا رہے نے ککھاں دی چگی وچ رہن والا ایک فقیر، رب دا نام لین والا، اللہ اللہ کرن والا، اودے نام دی مالا جپن والا، انہیں جدوں سنیا نا تے فقیر اٹھیا، چل پیا شاہی محل وال، تے جا کے کہندا سپاہیاں نو بادشاہ نو دسو او دا علاج ہے میرے کول۔ اندر بلایا گیا، بادشاہ کہندا ہے میں مر رہے ہیں، پیٹ پہ پھٹدا ہے، کچھ کر۔ فقیر نے بادشاہ دے پیٹ تے صرف ہاتھ رکھیا، ہاتھ رکھن دی دیر سی گڈا کھل گئیاں، ہوا خارج ہو گئی، تے جدوں جان وچ جان آئی نا تے بادشاہ اٹھیا تے انہیں تاج چکیا تے فقیر دے سر تے رکھن لگا، تے فقیر نے ہاتھ مار کے پرے سٹ کے کیا یہ تاج میں کی کرنا ہے جدی قیمت ایک بدبودار ہوا ہے، میں اس تاج نو کی کرنا ہے؟ اے بادشاہ ذرا غور نال میری گل سن، جسم تیرا تو ملک دا بادشاہ، ہوا تیرے جسم دی، میں ایک فقیر، تو ایک بادشاہ، میں ایک عام جیا بندہ، تو خاص الخاص بندہ، لیکن ویکھ لے میری یاری رب نال سی، جسم تیرے پر حکم میرا پیا مندا ہے، خدا بن جا جنہیں کائنات بنائی، یہ کائنات تیرے حکم دے تحت چلے گی۔ تو جتنی محتاجی ہے نا خودی اتنی بندگی ضرور کر۔ ذرا سوچ، تو اپنا بچپنا دیکھ، تو کی سی؟ اللہ فرماندہ ہے بندے میں تنوں کمزور پیدا کیتا ہے، تو اتنا کمزور سی کہ ماں پاسا نہ بدلے تے تو تے پاسا بھی نہیں سی مار سکتا۔ اللہ فرماندہ ہے بندیا پھر میں تنوں طاقت دینی شروع کی تھی، پہلے تو سر کچھ چکیا، پھر بیٹھن لگ پیا، پھر کھڑا ہو گیا، میں تینوں طاقت دیندہ گیا، تو جوان ہو گیا، تیریاں طاقتاں کمال تے پہنچ گئیاں، پر بندیا ذرا سوچ، طاقت دیتی سی مسجد جان واسطے، تو سین میں ٹر پہ زبان دیتی سی قرآن پڑھن واسطے، تو گانے گان لگ پہ متھا دیتا سی سجدہ کرن واسطے، تے تو میرا مخالف ہون لگ پہ۔ کتابہ چاندہ ایک دفعہ اسرائیل کولو رب نے پوچھیا، اسرائیل کدی کسے دی روح نکال دیاں تینوں ترس آئے؟ اسرائیل نے کہا مالک تیرا حکم میں ڈیوٹی کردہ ہیں، لیکن دو موقع ایسے آئے نہیں کہ میں نو بڑا ترس آئے، حالانکہ وہ رب جان دے، لیکن فرمایا کہ اسرائیل 10 تینوں ترس کدوں آئے نہیں۔ اسرائیل نے کہا مالک کشتی سمندر بھی جا رہی سی، حکم دیتا گیا پانی نو کہ کشتی نو توڑ دے، کشتی ٹوٹ گئی، بندے غرق ہو گئے، ایک پھٹے تے ایک عورت اور دودھ پین والا بچہ، تے میلو میل کوئی خشکی نہیں، تے سمندر دے درمیان، تے تو میں نو حکم دیتا کہ ماں دی روح قبض کر لے، دودھ پین والا بچہ چند دن دا بچہ وہ پھٹے تے اکیلا رہ گیا، میں نو حکم سی ترس بڑا آیا، پر میں اس ماں دی روح قبض کر لی۔
اللہ نے فرمایا اسرائیل ہن دس دوجی واری تینوں کدوں ترس آئے؟ کیا کہ جدوں شداد بن عاد نے جنت بنوائی اور نبیاں کولو سن کے، ہے کافر سی پر نبیاں کولو سنیا سی کہ جنت ایسی ہوئے گی، ادھے کول اتنا مال اور خزانہ سی، انہیں سونے دیاں اٹاں بنوائیاں، چاندی دیاں اٹاں بنوائیاں، اور کیا کہ جنت جدوں بن گئی تے میں پھر ویکھاں گا، تے وچ انہیں مشک و کافور نو گارے دے طور تے لگوایا، دودھ تے شہد دیاں تے شراب دیاں نہراں بنوائیاں، تے حسین ترین عورتاں دنیا تو لیا کے وچ حوراں دے طور تے چھوڑیاں۔ جدوں جنت بن گئی تے کیا گیا کہ دیکھ، اسرائیل کہندا ہے ادا ایک قدم دروازے وچ جا رہا سی، تیرا حکم آیا کہ روح نکال لے، کیونکہ کوئی کافر جنت نہیں ویکھ سکدا۔ تو میں نو ترس آیا کہ دیکھ لیندا۔ اللہ رب العزت نے فرمایا اسرائیل تینوں ترس آیا ہے، ہن ذرا میری سن، وہ جس بچے تے تو ترس کھادا سی تے او دی ماں دی روح قبض کر لئی سی، تینوں پتہ ہے وہ بچہ پھر کدھر گیا؟ یا اللہ میں نو تے نہیں پتا، مر گیا ہوئے گا سمندر وچ سی، میلو میل کوئی خشکی نہیں سی۔ رب نے فرمایا اسرائیل اے شداد بن عاد اے اوہی بچہ سی جنوں تو سمندر وچ چھوڑ کے آیا سی، میں نو خشکی تے پہنچایا، ادھے دودھ دا انتظام کیتا، میں نو پروان چڑھایا، پھر دولت دے انبار دے دیتے، خزانیاں دا مالک بنا دیتا۔ جدوں اتنا کچھ ہو گیا تے شکر دی بجائے میرے مقابلے خدا بن کے بہ گیا۔ ہن تسی اور میں دیکھاں اپنے والے، اسی شکر کر رہے ہیں کہ کفر کر رہے ہیں؟ 120 صحابہ دا اتفاق کے اس فتوے تے امام اہل سنت نے فتاوی رضویہ لکھے ہے، 120 صحابیاں دا اس بات تے اتفاق ہے کہ جنہیں ایک نماز جان بجھ کے چھڑی او کافر ہو گیا۔ ہون سنو میرے آقا دی حدیث پاک، حضور فرماندے نے سیاتی زمان علی الناس، لوگاں تے ایک ایسا وقت آنے والا ہے، یجتمعون فی المساجد ولیس فیہم مؤمن۔ حضور فرماندے نے مسجداں لوگاں نال پریاں ہون گیاں پر وچ مومن کوئی نہیں ہوئے گا۔ ایک ایسا وقت آ جائے گا لوگاں تے مسجداں پریاں ہون گیاں وچ مومن کوئی نہیں ہوئے گا۔ کیوں؟ 1000 بندہ بیٹھے تے وچوں 2-4 نماز پڑھ کے آئے ہون گے تے 2-4 وچوں کئی او ہون گے جڑے مجبور ہو کے نماز واسطے آئے ہون گے۔ مومن تے ہووے جدوں آزان ہو جاوے دنیا بھول جاوے، ایک رب یاد آ جائے۔ آج ساڈی جو اس وقت نسل دی خرابی دا باعث ہے، ایک بات یہ بھی ہے، اخباراں جدوں پڑھ دے ہو نا، میں ان اپنے مضمون ولا رہے ہیں، اخباراں جدوں پڑھ دے ہو تے اخباراں دے ایک صفحے تے فلماں دے اشتہار ہوندے نے، یا بڑے شہر جاؤ تے سینمے دے اگے بڑے بورڈ لگے ہوندے نے، ٹی وی تے جدوں ڈرامیاں دے اشتہار دیندے نے تو اداکاراں دا نام لکھ دے نے تے پہلے لکھ دے نے سٹارز، یعنی اس فلم وچ کم کرن والے جو نے انہاں نو ستارے کیا جاندا ہے۔ جو تعلیم نال وابستہ نے وہ میری بات سمجھ رہے نے کہ اداکاراں نو ستارہ کیا جاندا ہے، سٹارز۔ اس فلم میں کس نے کم کیتا ہے ادھے نام تو پہلے لکھیا ہوئے گا ستارے، اے او ستارے نے کہ جنہ اس فلم وچ اس ڈرامے وچ کردار کیتا ہے۔ تو ستارے دا مطلب یہ ہو گیا کہ تساں اگر روشنی لینی ہے تے انہاں کولو لو، ستارہ روشنی دیندہ ہے نا، تے روشنی لینی ہے انہاں کولو لو۔ عوام ساڑی ٹی وی تے بے کے بھول گئی تے آج میری امت دی بیٹی نے کسی کنجری نو ویک کے روشنی لئی تے ادا برقع اتر گیا۔
کسی نے کسی نو ویکھ کے روشنی لئی تے قمیض دے بازو اتر گئے، کسی نے کسی بے غیرت نو ویکھ کے روشنی لئی تے بھائی دی شادی تے نچن لگ پئی، مہندی دے نام تے تھال اٹھا کے غیر محرمہ کولو فلم بنوان لگ پئی، کسی نوجوان نے کسی بے غیرت کولو روشنی لے کے تے ماں باپ نال بغاوت کر کے تے کورٹ میرج کر لی۔ یہ روشنی لئی جا رہی ہے۔ کچھ ستارے اونے کہ جڑے ستارے توانو یہود و ہنود نے ایک چال دے تحت دیتے نے کہ جنہاں نو ویکھ کے اج نوجوان بے غیرت ہو گئے، جنہاں نو ویکھ کے اج شراباں پین لگ پئیاں، جنہاں تو ویکھ کے اج بچیاں دیاں زباناں تے گانے آ گئے، جنہاں نو ویکھ کے اج بچیاں بے پردہ ہو گئیاں۔ کچھ ستارے ہونے کہ جنہاں نے خرابیاں پیدا کر دیتیاں نے۔ میں پیغام دینا چاہنا ہے، ایک ستارے ہونے جڑے انگریز نے توانو دتے نے، کچھ ستارے ہونے جڑے تواڈے نبی نے سانو دتے نے۔ فرمایا اصحابی کا نجوم، اوے لوگو میرے صحابہ ہدایت دے ستارے نے۔ اگر روشنی لینی ہوئی تے کنجراں کولو نہ لویو، میرے صحابیاں کولو لویو۔ صداقت دی اور سچائی دی روشنی لینی ہے تے ابو بکر کولو ملے گی، عدالت دی روشنی عمر کولو ملے گی، توانو حیا دی روشنی عثمان کولو ملے گی۔ علم دے متلاشیو امریکہ پڑھن دی لوڑ نہیں، علی دے بوئے آ جانا علم دی روشنی مل جائے گی۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، شان صحابہ، شان اہل بیت۔ جنہاں کولو روشنی لینی سی انہاں نو بھلا دیتا ہے، جنہاں نو آئیڈیل بنانا سی میں دعوت فکر دے رہے ہیں۔ خدا را میرا پیغام سننا، میریاں بچیاں اور ماما پہنا تک میری آواز جا رہی ہے۔ میرا سوال ہے کہ جدوں شادیاں ہوں دیاں نے تو دولن بنن لگے ہیں، اس وقت آئیڈیل کوئی فلم دی اداکارہ ہوں دی ہے یا محمد دی بیٹی فاطمہ ہوں دی ہے؟ بات سمجھ آ گئی؟ تو ساڑھے کیونکہ انداز بدل گئے ٹی وی دیکھ دیکھ کے، اور پھر جدوں محرم آندہ ہے صحابہ دی بات کرن دی واری آندی ہے، ادوں پھر ذل حج وچ کسائی چھری ٹوکے تیز کر دے نے، بٹ ڈنگر 3 دن ٹانے نے، تے انہاں دی کھال اتارنی ہے، تے انہاں دیاں بوٹیاں کرنیاں نے، تے محرم دا چند چڑھ دے تے ٹانگے چلان والے ملتانی کوچوان زبانہ تیز کر دے نے، ممبر تے بے کے صحابہ تے آل بیت دی جنگ کروانی ہے۔ دفعتاً یوں فضا بدلی زمانے کی کہ جرت جاہلوں کو ہو گئی ممبر پہ آنے کی۔ جنہ دا مقام دس کے اور جنہ دی زندگی دے حالات دس کے اسانے لوگاں دے شریعت دے قبلے صدے کرنے سن، انہاں تے کفر و بدت دے فتوے لگائے جان لگا۔ اسی اہل بیت نل پیار کر دے ہاں، اسی اہل سنت، اور میں دعوے نل کہہ رہے ہیں واللہ باللہ تاللہ ماں نے اجے تک پتر نہیں جمعیاں جڑا سنی تو بڑھ کے نبی دی آل نل پیار کر سکے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، سنت شان اہل بیت، سنت شان اہل بیت۔ ساڈا عقیدہ اے وے اسی خادم آل نبی دے ہاں، ساڈی جند تے جان حسین دیتے پتر بھرا سب راہ خدا کیتا بوں احسان حسین۔ اساں سنیاں کو کدے نہیں بھولنا جیڑا پڑھیا قرآن حسین، ممتاز کفن تے لکھ چھوڑو ساڈا دین ایمان حسین۔ لیکن اسی اے بھی کہندے ہاں کوئی آل نبی تو سردا ہے، کوئی یاراں دا
دل دے نال انصاف کری گئی مت دوہاں دی ماری ممتاز مزاراں رلیاں ہل پئی اج تک پل دی یاری ہے پاک عقیدہ سنیاں دا نوری آل حضور دی ساری حضور دی آل دیاں کیا باتاں نے کہ میرے آقا کریم نے فرمایا ہے میں نو راضی کرنا ہے تے میری آل نال محبت کرو اور محبت آل رسول اتنی عظیم ہے جو بات میں عرض کرنا چاہنا ہے میں اس بات تو بعد عرض کروں گا حضرت امام ذہبی رحمت اللہ تعالی علیہ علماء کو لو پوچھ کے دیکھنا کہ ذہبی کس مقام دا بندہ گزرے ہے محمد بن احمد ذہبی کہ جس دیاں لکھیاں کتاباں تو بغیر مدارس دی تعلیم مکمل نہیں ہوندی جرو تعدیل دا امام اسماء الرجال دا حافظ اور سیر اعلام ون نبلاء دا مصنف امام محمد بن احمد ذہبی احادیث تے جدوں راویاں تے بحث کرنی ہوئے تے جب تک ذہبی نہ پڑھیا جائے اس وقت تک تسی انہاں راویاں دے حالات مکمل طور تے نہیں جان سکتے آپ نے کتاب لکھی ہے الکبائر اور غالباً میں جدوں پہلے ایک دفعہ ربیع الاول شریف وچ یا کسی مہینے چایا سا تو میں نے امام ذہبی دی کتاب دا الکبائر دا ایک حوالہ بھی عرض کیتا سی میں نو یاد پیندا ہے تو الکبائر دے اندر امام ذہبی نے ایک واقعہ لکھیا ہے محبت آل بیت رسول تو ملدہ کی آپ لکھ دے نے ایک سید صاحب چھوٹیاں چھوٹیاں بچیاں نے زندگی دے سانس پورے ہو گئے وصال فرما گئے اور سید کیونکہ بچا کے کچھ رکھ دے نہیں جوڑ دے کچھ نہیں جو آندہ ہے رسول اللہ دی امت تے لگا دیں دے اے جڑا ایک جملہ بنیا ہویا ہے نا او جی فلانے شاہ اوری بہت ڈاڈے نے اس جملے تے غور کرنا میں کہہ رہے ہیں جڑا ڈاڈا ہوئے پھر او شاہ نہیں بات سمجھ آئی جڑا ڈاڈا ہوئے پھر سید نہیں سید او ہوندہ ہے در تے گالیاں دین والا بھی آوے تے چادرہ بچھا کی ہوتے بٹھایا جاتا وصال فرما کے شاہ صاحب بچیاں چھوٹیاں نے اپنا ذاتی کار بھی کوئی نہیں سی علاقے والے غریب تے بیوی نے جدوں ویکھیا کہ میرا خامد فوت ہو گیا بچیاں پکھیاں نے اور کھان واسطے کوئی چیز نہیں مکان بھی اپنا کوئی نہیں تو سوچیا کہ سنیا بغداد وچ ایک بڑا امیر مسلمان رہندا ہے اودے کول جانی ہیں اور بچیاں نو لے جانی ہیں جا کے آکھاں گی میں تیرے نبی دی اولاد وچوں ساڈے نال کچھ تعاون کر وہ مکان بھی دے دے گا کچھ انتظام بھی خوراک دا کر دے گا سید زادی بچیاں نو لے کے بغداد آئی ایک ویران کھنڈر سی اتھے بچیاں نو بٹھایا خود مسلمان امیر رئیس دے دروازے تے آ کے دستک دیتی وہ باہر نکلیا کون ہے تو بی بی انہیں کہا میں مسلمان بھی ہاں اور تو جدہ کلمہ پڑھ دیں میں ادھی اولاد وچوں بھی ہاں سید زادی ہوں ساڑھے دروازے دا جگ منگتا ہے پر مشکل وقت آ گیا ہے نہ سر ٹامپن دی جگہ ہے نہ کھان دا کوئی انتظام ہے میں سنے ہیں تینو رب نے بڑا کچھ دیتا ہے اگر تو ٹامپن واسطے سر کوئی جگہ دے دیتے اگر تعاون نہ بھی کریں گا تے میں لوگاں دے برتن تو کے تے میں اپنی بچیاں دا پیٹ پال لواں گی تے امیر دی بدبختی انہیں کہا بی بی تیرے کول کوئی سید ہون دا سرٹیفکیٹ ہے اگر تے سند وکھا دے سرٹیفکیٹ وکھا دے میں تیری مدد کر دیاں گا نہیں تے پھر کچھ نہیں میرے کول
سید زادی نے رو کے کیا میں مسافر ہاں بغداد وچ مینوں کوئی جاندا بھی نہیں سند تے کوئی نہیں میری زبان تے یقین کر انہیں کیا مفت خوریاں دی جگہ نہیں کئی ہوندے نے اس طرح منگن چلی جائے تھو اکھاں وچ آنسو نے قدم بوجھل نے گراں تو دور آ گئی ہے بچیاں کھنڈر وچ بیٹھیاں نے تے پتہ چلیا دو گلیاں چھڑ کے تے ایک امیر ہے یہودی تے انہوں اللہ نے بڑی دولت دیتی ہے تے بچیاں دا خیال بار بار آوے تے سید زادی ویکھ رہی ہے شام بھی سر تے آ گئی ہے انہیں یہودی دے دروازے تے دستک دیتی باہر نکلیا یہودی انہاں نے دسیا کہ میں مسلمان بھی ہاں اور سید زادی بھی ہاں حالات نے ایسے موڑ تے لے آندہ ہے کہ میں یہودی دے دروازے تے مجبور ہو کے آ گئی ہاں جدوں نے سنیا نا اس سید زادی ہے تے بیوی نو آواز دے کے کہندہ ہے اے مسلمانہ دے نبی دی اولاد وچوئے انہوں عزت نال اندر جا کے بٹھا غلام نو بیج دیا بچیاں لے کے آوے اسی 3 دن انہاں نو اپنا مہمان رکھاں گے 3 دنہ تو بعد میں انہاں نو مکان بھی دیاں گا میں انہاں نو لوگاں دے برتن نہیں توڑ دیاں گا انہاں نو عزت دی روزی بھی ملے گی سید زادی اور ادیاں بچیاں یہودی دے کر رہن لگ پئیاں رات پہ گئی بغداد دے لوگ سو گئے او مسلمان بھی سو گیا انہیں خواب دیکھی قیامت آ گئی ہے مسلمان جنت وال جا رہے نے نبی پاک جنت دے دروازے تے کھلو کے غلامانو اہلن و سہلن مرحبا کہہ رہے نے وہ مسلمان رئیس بھی جنت دے دروازے تے پہنچیا ادھی جدوں واری آئی نا تے نبی پاک نے ہاتھ اگے کر کے فرمایا تو کون ہے کہندہ میں تہاڈا امتی ہاں حضور نے فرمایا تیرے کول امتی ہون دا کوئی سرٹیفکیٹ ہے کہنے لگا یا رسول اللہ سند تے کوئی نہیں پر کلمہ سن لو حضور دی اکھاں سرخ ہو گئیاں فرمایا میری تھی کل شامی تیرے بوئے تے واسطے پاندی رہی تے تو دیکھ نہیں سنی جب تک سند نہیں وکھائیں گا میں جنت نہیں جان دیاں گا حضور نے تکا دے کے تے گرا دیتا جدوں تکا لگا گریا تے اکھ کھل گئی بستر تے بیٹھا تے چیخا نکل گئی بیوی جاگ کے کہندی ہے کی ہو گئی کہندہ ہے میں تباہ ہو گیا میں برباد ہو گیا میری دولت نے میں نو کسے پاسے دا نہیں چھڑیا دولت دے مان نے تباہ کر دیتا ہے سید زادی دا واقعہ اور خواب دسی بیوی کہندی ہے اتھے بیٹھے ہیں تے ہن کچھ نہیں بنے گا اٹھ لوگاں دے دروازے کھڑکا کے پوچھ کے سولیے دی عورت پہ پھر دی سی جا انہوں ملتے راضی کر اے سید بڑے لجپال ہوندے نے جو انہاں کولو معافی منگدا ہے وہ معاف کر دیندے نے اے تے پتھر کھا کے بھی دعاواں دین والے لوگ نے میرے بھائیو سادات دا ایک کردار رہا ہے مختار سقفی جدوں کربلا دے بدلے پہ لیندا سی سنان بن انس جنہیں میدان کربلا وچ شہزادہ علی اکبر دے سینے کے برچھا ماریا سی اے چھپدا پھردا ہے کہ کدرے اودی فوج دے سپاہیاں دے ہاتھ نہ لگ جاواں کئی دن جنگل وچ بھکھا پیاسا پیا پھردا ہے ایک دن خیمہ نظر آیا جنگل وچ دوڑیا خیمے وال کوئی روٹی ملے گی کوئی پانی ملے گا جدوں خیمے دا پردہ چکیا تے امام زین العابدین اگے بیٹھے سن کہندا میں تے ماریا گیا دوڑ پیا آپ نے غلاماں نو بھیجیا پکڑ لے آؤ غلام پکڑ کے لے آئے زین العابدین اٹھے اپنے ہاتھ نال شربت بنا کے تے سنان بن انس نو پلایا اودے سامنے روٹی رکھی 3 دن مہمان رکھیا تیسرے دن بھیجن لگے کچھ روٹی بن کے دیتی پانی دی سرائی دیتی کچھ پیسے دین لگے سنان بن انس کہندا لگدا ہے تساں پہچانیا نہیں زین العابدین دے آنسو داڑھی چوں بھی نیچے گرن لگ پئے فرمایا بدبختہ میں کیویں بھول سکدا ہے جدوں اکبر دے سینے وچ برچھا پیا ماردا سی تو سنان بن انس سے نا کہن لگا ہوئیاں تساں پہچان لیا ہے فرمایا پہچان لیا ہے کہندا پھر تساں کی پہ کر دے ہو اساں پانی بند کیتا تسی شربت پہ پلان دے ہو اساں تیر ماریا تسی کھانے پہ کھلان دے ہو زین العابدین رو پہ فرمایا سنان بن انس کربلا وچ میں مہمان سا اج جنگل وچ تو مہمان ہے او تہاڈا کردار سی اے ساڈا کردار ہے انہیں کیا تو سید زادی نو تلاش کر کے معافی مانگ ہو سکتا ہے تیرا کم بن جائے
ادھی رات دا وقت ہے، مسلمان رئیس ہن پیراں وچ جتیاں بھی نہیں، بال بکھرے نے، دروازے تے دستکاں دے کے پوچھدا ہے اس ولیے دی عورت کل پہ پھردی سی، کسے نے کیا او یہودی دے گھر میں وردی ویکھی ہے۔ ادھی رات دا وقت ہے، مسلمان یہودی دے گھر آیا، دروازے تے دستک دیتی، انہیں باہر نکل کے ویکھیا، مسلمان رئیس تو خیر ہوئے اس وقت کیوں آئے؟ انہیں کیا میں سنیا ایک سید زادی اور ادیاں بچیاں تیرے گھر نے، انہیں کیا ہاں وہ میرے مہمان نے، انہیں کیا انہوں نے جلدی کر باہر نکال، تو یہودی او مسلمانہ دے نبی دی بیٹی، میرا حق بندا ہے میں انہوں نے گھر لے کے جاواں، انہوں نے میں اپنے گھر لے کے جاواں گا، تیرے گھر رہن تو اس قابل نہیں کہ وہ تیرے گھر رہن، کیونکہ تو یہودی ہیں، جدوں انہیں کیا نا تو یہودی ہیں، انہیں منہ تے تماچا مار کے کیا دوبارہ یہودی نہ کہیں، جس نبی تینوں جنت جان نہیں دیتا میں نو کلمہ پڑھا کے راتی نال لے کے گیا۔ تو جو حضور دی آل نال محبت کر دے، یہودی بھی اگر عزت کرے تو انہوں بھی مصطفیٰ پھر یہودی نہیں رہن دیں دے، جنت دا ٹکٹ مل جاندہ ہے۔ ایک گل کر کے ہن میں ایک بات کرن لگائیں، یہ مقام انہوں ملدہ ہے جیڑا حضور دی ساری آل نال محبت کرے۔ میری بات سمجھ آ رہی ہے؟ یہ عزتاں انہوں ملن گیاں جو حضور دی ساری انج نہ ہوئے با ادھی آل نو تے منیا جائے اور ادھی نو گالیاں کڑیاں جان۔ اے دیکھو نا جی، حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ، امام جعفر صادق بہت بڑے استاد سن، بہت بڑے عالم دین، اور میرے بھائیوں عالم دین اور استاد دی اگر قابلیت دیکھنی ہوئے تے شاگرد ویکھو۔ میں امام جعفر دے ایک شاگرد دا نام لواں گا، تسی خود سمجھ جاؤ گے جدہ شاگرد اتنا بڑا ہے وہ استاد کتنا بڑا ہوئے گا۔ انہاں دے شاگرداں وچ چمکدہ نام ہے امام الائمہ سراج الامہ امام اعظم ابو حنیفہ۔ 2 سال امام جعفر صادق کل پڑے ہے، اور امام اعظم فرماندے سن لولا سنتان لہلک النعمان، اگر وہ 2 سال نہ مل دے نعمان ہلاک ہو جاندہ۔ اور اتھے میں ایک اور بات بھی دس دیاں جیڑی شاید کم لوگاں نو پتہ ہوئے، امام جعفر صادق امام اعظم دے صرف استاد ہی نہیں بلکہ سوتیلے باپ بھی نے۔ امام اعظم دی والدہ نے امام اعظم دے والد دے وصال تو بعد امام جعفر صادق دے نال عقد ثانی کیتا سی، اور معتبر ترین علماء دی کتاباں جو میں عرض کر رہے ہیں۔ تو امام جعفر صادق دی محفل لگی ہے، قرآن دی آیت پڑھی گئی وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، اللہ دی رسی نو مضبوطی نال تھام لو اور تفرقے وچ نہ پو۔ امام جعفر صادق نے فرمایا او میری محفل وچ آن والے علماء طلباء، قرآن دا تے نزول ہویا بڑا عرصہ ہو گیا ہے لیکن آج تک اس راز تو کسے پردہ نہیں چکیا۔ آج میں تو انہوں دس نہ دیاں کہ رب دی رسی ہے کیڑی۔ رسیاں کئی قسم دیاں ہوندیاں نے، مونج دیئے، لیلن دیئے، کپڑے دیئے، دھاگے دیئے۔ تے آج میں نہ دساں کہ جنہوں رب نے اپنی رسی کیا ہے وہ کیڑی ہے۔ علماء ہماتن گوش ہو گئے، حضور فرمایا نحنو حبل اللہ، وہ اللہ دی رسی اسی اہل بیت ہیں، وہ اللہ دی رسی اہل بیت ہیں، اور اہل بیت نو پکڑے رکھو گے تو کامیاب ہو جاؤ گے، اور چھوڑ دیو گے تو ہلاک ہو جاؤ گے۔ ہون پھر میں اے بھی نال دس دیاں کہ رسی ایویں تے نہیں بن دی، کپڑے دی بنانی ہے تے 2 کپڑے ملا کے پھر وٹ چاڑاں گے تے رسی بنے گی۔ بات سمجھ آ رہی ہے؟ میں تھوڑا جہا پریکٹیکل کر کے تو انہوں دس دیں کہ اگر اس میں اپنے رومال دی رسی بنانا چاہوں
تو دو شاخاں ہو گئی نے، ہن میں انہاں دونوں نو وٹ چڑھاواں گا اور اچھی طرح وٹ دے کے تے میں رسی بنا لواں گا، ادھر گڈ لگ جائے گی، یہ رسی بن گئی ہے۔ اور اگر میں گڈ نہ لاواں اور ایک لڑ چھوڑ دیاں تو رسی کھل جائے گی، تے پھر رسی انجی ہویا نا۔ امام جعفر صادق نے فرمایا میں اللہ دی رسیاں انہوں پکڑے رکھنا کامیاب ہو جاؤ گے، ایک لڑ بھی چھڑ گیا تے ہلاک ہو جاؤ گے۔ ہن کپڑے دی رسی تے دو کپڑیاں نال مل کے بن دیئے، وہ تے سیدہ دی رسی ہے، فرمایا ایک خاندان دی رسی دو نسبہ نال مل کے بنی ہے۔ میری بات نو سمجھیو، چٹھیو، ہضم کریو، عقیدے صحیح ہو جان گے۔ فرمایا ایک خاندان میرے داد کا، ایک میرا نان کا، ایک میری ماں دا خاندان، ایک میرے باپ دا خاندان، یہ دوویں ملے نے تے اے وجود دی رسی سیدہ دی بنی ہے، انہاں وچوں ایک لڑ بھی چھٹ گیا تے تباہ ہو جاؤ گے۔ ہن اے وجود دی رسی کتھوں شروع ہوئی؟ ایران فتح ہویا، یزد جرد دے خاندان دیاں 3 شہزادیاں قیدی بن کے مدینے پہنچ گئی ہیں۔ ایک شہزادی دے حسن دے چرچے سن جنہوں شہربانوں کیا جاندہ ہے، ساریاں شہزادیاں واسطے نکاح دیاں درخواستاں آئیاں، لیکن شہربانوں واسطے تے انبار لگ گئے۔ فاروق اعظم دے اپنے بیٹے عبداللہ ابن عمر نے بھی درخواست دے دیتی کہ شہربانوں میرے نکاح دیتی جائے، حسین ابن علی دی بھی درخواست آ گئی۔ جمعرات دا دن نے اثر دا وقت ہے، کسی نے کیا جناب شہربانوں کنوں دیو گے؟ فرمایا کل جمعہ پڑھانا وانگا 10 دیاں گا۔ حضور کوئی اشارہ؟ فاروق اعظم نے کیا اگر انصاف عمر نہیں کرے گا تے کون کرے گا؟ ایران دی شہزادی ہے، کسے شہزادے نو ہی دیا گا۔ ایک گل سن کے تے لوگاں نے عبداللہ ابن عمر نو مبارکاں دینیاں شروع کر دیتی ہیں، ہار پائے گئے، اشارہ تیرے والے، وقت دے خلیفہ دا بیٹا ہے تو، شہزادہ تو ہیں۔ جمعہ دا دن آ گیا، فاروق اعظم مسجد نبوی دے منبر تے آئے، اللہ دی حمد بیان کی تھی، رسول اللہ تے درود پڑھیا، فرمایا عبداللہ کھڑا ہو جا۔ عبداللہ کھڑے ہو گئے، فرمایا رسول دے گدا دا بیٹا ہے، تو رسول اللہ دے نوکر دا بیٹا ہے، سن عمر دا فیصلہ اے ہے، شہربانو ایران دی شہزادی ہے، حسین اسلام دا شہزادہ ہے۔ پھر در مجلس کثیر صحابہ دختر شہنشاہ ایران جناب شہبانو و نور نگاہ علی المرتضی جناب امام حسین خود فاروق اعظم نکاح کر دے۔ پھر 3 بہناں تقسیم ہوئیاں، ایک بہن عبداللہ ابن عمر دے نکاح چاہ گئیاں، ایک بہن محمد بن ابو بکر دے نکاح چاہ گئیاں، شہربانو حسین ابن علی دے نکاح چاہ گئیاں۔ علی دا بیٹا، ابو بکر دا بیٹا، عمر دا بیٹا آپس وچ ساڈو ہم زلف۔ آج میں اتنے چاڑنے کر کے جاواں گا، انشاءاللہ تعالی میں کسے تے زبان کھولاں گا نہیں، میں چشتی ہاں، میں ملان واسطے تقریر کردہ، نکھیڑے پان واسطے تقریر نہیں کردہ، لیکن میں دساں گا وہ لوگاں دیاں زباناں دے کنڈے سندہ رہنا ہے۔ آج چشتیاں دی چولی دے پھل بھی ویکھ لے کہ ساڈی چولی وچ پھل کیسے پے ہوئے ہیں۔ جدوں رخصتیاں ہو گئیاں، کچھ دن گزرے تے 2 بہناں نو امید لگ پئی، ایک جو ابو بکر دی نو سی اور جو علی دی نو سی، انہاں گھراں وچ امید لگ گئی۔ 9 مہینے گزرے تے دوہاں گھراں وچ رب نے پتر عطا فرمائے۔ پہلے خالی ابو بکر دا بیٹا تے علی دا بیٹا ساڈو سن، ہن انہاں دے پوترے آپس وچ مسیر بھی ہو گئے۔ بات سمجھ آ گئی؟ حضرت
ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਮ ਰੱਖਿਆ ਕਾਸਿਮ। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। ਕੀ ਨਾਮ ਰੱਖਿਆ? ਔਰ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਮ ਰੱਖਿਆ ਅਲੀ ਔਸਤ। ਅਲੀ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ 3 ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਨਾਮ ਅਲੀ ਹੈ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ 3 ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਨਾਮ ਅਲੀ ਹੈ, लेकिन पहचान वास्ते पहले केड़ा होया ते बाद विच केड़ा ते आखिर ते केड़ा, जिहड़ा पहले जमिया ना अली रख के ते अगे अकबर ला दिता, जो दरमियान विच होया नाम अली रख के ते अगे औसत ला दिता, जो सब तो निक्का सी वो अली रख के ते असगर ला दिता। अली अकबर, अली औसत, अली असगर, बड़ा अली, दरमियाना अली और छोटा अली। औसत दा मैंने दरमियाना, बात समझ आ रही है? तो अली औसत नाल कुछ बंदे बल्कि ज्यादा नहीं समझे होंगे, मैं समझा देना। अली औसत कौन ने? अली औसत ओ ने जिन्होंने इमाम ज़ैनुल आबिदीन किया जाता है। ज़ैनुल आबिदीन नाम नहीं, ये ताबईन ने लकब दिता सी। जदों हर रोज 1000 रकत नफल पढ़दा वेखिया तो क्या ऐ अली औसत तू ते आबिदां दे सर दी जीनत बन गया, तू ज़ैनुल आबिदीन है। उधर कासिम बेटा, इधर अली औसत ज़ैनुल आबिदीन। हलालपुर वाले होए बच्चे बड़े होए, जदों शादी दी उम्र नू पहुंच गए तो ज़ैनुल आबिदीन दी शादी उन्हां दे ताया इमाम हसन दी बेटी नाल होई। कासिम दी शादी उन्हां दे ताया अब्दुल रहमान दी बेटी नाल होई। ये गल्लां याद रखियो। ज़ैनुल आबिदीन दी शादी उन्हां दे ताया इमाम हसन दी बेटी नाल होई और कासिम दी शादी उन्हां दे ताया अब्दुल रहमान दी। जदों शादियां हो गईयां, उम्मीद लग पई, 9 महीने गुजरे, ज़ैनुल आबिदीन नू रब ने पुत्र दिता, नाम रखिया मुहम्मद बाकिर, जिन्हों इमाम बाकर किया जाता है। ते कासिम नू रब ने धी अता कीती, नाम रखिया उम्मे फरवा। इधर अली दी पोतरी, उधर अबू बकर सिद्दीक, इधर अली दा पोतरा, उधर अबू बकर सिद्दीक दी पोतरी, इधर इमाम मुहम्मद बाकर पैदा होए, उधर उम्मे फरवा पैदा होइयां। जदों ये दोवें घरां दे बच्चे जवान हो गए, हुण अली दा खानदान रिश्ता लैन अबू बकर दे खानदान विच आया। इमाम बाकर वास्ते उम्मे फरवा दा रिश्ता मंगया गया, कबूल कर लिता गया। हुण दूल्हा दी बारात दा दिन आ गया, दूल्हा चल पिया दुल्हन दे घर। आओ मैनू कहन दियो, मारा जल बहरैन यल तक आने, 2 दरिया पे चलदे सन। इधर अली दी विलायत दा दरिया, उधर अबू बकर दी सदाकत दा दरिया। ये 2 दरिया जदों मिल गए, शादी हुई, उम्मीद लगी, ते 9 महीने बाद यखरुजु मिन्हु मल्लुलु, फिर विचों एक मोती निकलिया जिदा नाम इमाम जाफर सादक रखिया गया। हलालपुर वालियो, जाफर सादक ओए जिदा दादा अली है ते नाना अबू बकर सिद्दीक है। बात समझ आ गई? इत्थे केड़ा कोई सूरमा बैठा है जिन्हों कोई यार आखे बा तेरे दादके ते बहुत चंगे ने, तेरे नानकियां दी ऐसी दी तैसी, वो आखेगा चलो दफा हो, तू मेरी मां दे खानदान नूं ना पसंद करदा है, तेरा मेरे नाल की ताल्लुक है? गैरतमंद बन। तू अपने मां दे टब्बर दे बारे च नहीं सुन सकदा, सैयद सुननगे अबू बकर दे बारे च, तू बकवास पिया करदा। खुदा रा हकायक समझो। हजरत सैयदा फातिमा तो ज़हरा बीमार हो गई ने, सलामुल्लाह अलैहा। हजरत अबू बकर सिद्दीक घर आए, अपनी बीवी अस्मा बिनते उमैस नू फरमाया, अस्मा मेरी ज़ौजा। आप दी बीवी दा नाम भी अस्मा बिनते उमैस है और एक बेटी दा नाम भी अस्मा बिनते अबी बकर है। तो अस्मा नाम दी अपनी बीवी ने फरमाया कि जब तक हुजूर जिंदा रहे ने अबू बकर नौकर बन के रहे है,
میں سنیا فاطمہ بیمار ہو گئی نے میں نہیں چاہتا کہ کوئی لونڈی فاطمہ دے گھر دا کم کرے او دا مرتبہ بہت بلندے جب تک فاطمہ بیمار ہے تو اپنا گھر چھوڑ فاطمہ دے گھر چلی جا فاطمہ کماں نو ہاتھ نہ لگاوے علی دے گھر وچ کوئی نوکرانی بن کے کم کرے تے ابو بکر دی بیوی نو کرنا چاہیے دنیا دی جیڑی مرضی کتاب اٹھا لو جدے جو فاطمہ تزدارہ دی بیماری دا ذکر ہے یہ تے صلوات دی چوم وچ دسیا جاندا ہے کہ فاطمہ تزدارہ دے جنازے دی منجی اسما بنت امیس نے تیار کیتی ہے پر یہ دسنا بھول جاندا ہے او دے خامن دا نام کی سی حضرت اسما بنت امیس اپنا گھر چھوڑ دیتا سیدہ دے گھر آ گئیاں آؤ میں نو کہن دیو روٹی ابو بکر دی بیوی پکان دیئے علی دی بیوی بھی کھا رہی ہے علی بھی کھا رہے نے حسن بھی کھا رہے نے حسین بھی کھا رہے نے زینب بھی کھا رہی نے ام کلثوم بھی کھا رہی نے سیدہ فاطمہ نو آخری غسل ابو بکر دی بیوی نے دیتا سیدہ دے جنازے دی منجی تیار ابو بکر دی بیوی نے کیتی ہے ہون جدوں جنازہ کرو نکلیا تے پہنچیا جنازہ گاہ تے بندے صفہ وچ کھڑے نے جنازہ اگے امام کھڑا ہوئے ابو بکر بھی صف وچ کھڑے نے حضرت علی بڑے ابو بکر دا ہاتھ پکڑ کے فرمایا اقدم یا ابا بکر ابو بکر اگے بڑھ کے جنازہ پڑھا صلی علی فاطمہ فاطمہ تے نماز پڑھو حضرت ابو بکر نے فرمایا علی پائی تو خود پڑھا حضرت علی نے کیا ابو بکر میں ضرور پڑھاں دا پر میں نہ کنہ نال نبی کو لو سنے ہیں جتھے ابو بکر موجود ہوئے کسے دوسرے نو امام بنن دی جرت نہیں ہونی چاہی دی جنازہ پڑھاؤ حضرت ابو بکر اگے کھڑے ہو گئے کنز العمال دی روایت بے شمار کتابہ دے اندر موجود ہے اِنَّا ابا بکر کانا صلی علی فاطمہ ابو بکر ہونے جنہ فاطمہ دا جنازہ پڑھے ہے وَقَبَّرَ عَلَيْهَا أَرْبَعَ اور تکبیرہ جنازے دیاں 4 ابو بکر نے کہیاں ابو بکر نے 4 کہیاں علی نے 4 کہیاں حسن نے 4 کہیاں حسین نے 4 کہیاں فاطمہ دے جنازے تے 4 تکبیرہ کہہ کے 10 دیتا ہے قیامت تک فاطمہ دا لگدا ہوئے جدے جنازے دیاں تکبیرہ 4 ہون گیا تو میرے بھائیوں میں عرض کر رہے ہیں کہ اہل بیت نال پیار کرو لیکن ساری نال اگر ابو بکر نو کڈو گے تو سیدہ دا نانکا گھر چھٹ جائے گا اور پھر انہاں دا پیار اتنا ہے علماء بیان کر دینے علماء فرما دینے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ایک عرابی دے نال اونٹ دا سودا کیتا قیمت ادھار تے پائی کہ پیسے تنو دے دیں آگا وہ سودا کر کے اونٹ حوالے کر کے تے جا رہے آسی مسجد نبی دے باہر یہ نکل رہے آسی نا تے حضرت مولا علی کدرے کم گئے سن واپس آ رہے سن تے گلی چ ملاقات ہو گئی انہیں دسیا کہ میں اونٹ بیچن آیا سا حضور نو پسند آ گیا قیمت ادھار تے پا گئی حضرت مولا علی نے سوچے ابا وقت بڑا چنگا لب گیا ہے میں آج فیصلہ کیوں نہ کرا لواں با نبی پاک تو بعد واری کی دی خلافت دی انہوں فرمایا با میرا نانا لمی با میں تنوں دسے ہے تے جا کے پوچھ با یا رسول اللہ میں آواں کچھ عرصے بعد تے تسی ظاہری طور تے موجود نہ ہو وہ تے پھر میرا مال کون دے گا انہیں کیا علی تو گل تے بڑی چنگی دسی ہے واپس آ گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نو خیال آیا ہے میں اگر کافی عرصے تک اتھے نہ آ سکاں تے آواں تے پھر تسی نہ ہو وہ تے میرا مال کون دے گا حضور نے فرمایا اول تے میں آپ ہی دیاں گا یہ میں نہ ہویا تے پھر ابو بکر کو لو لے لوں ٹھیک ہے آقا باہر چل پہ حضرت مولا علی انتظار بھی سن جا کے گل دسی مولا علی فرماندے نے میں نو سمجھ آ گئی حضور تو بعد خلافت ابو بکر کو لائے گی فرماندے نے میں سوچیا ابو بکر تو بعد کدھا نمبر بھی پتہ کرا لواں میں کہا بھائی یار جا کے آخ با میں بہوں عرصے بعد آواں ابو بکر بھی نہ ہون تے مال کون دے گا
انہیں پھر جا کے عرض کی تھی، حضور نے فرمایا اگر ابو بکر نہ ملیا تھی عمر کو لو لے لویں۔ حضرت مولا علی نو آ کے دسیا، آپ نے فرمایا ایک پھیرا ہور لا، میرا ذکر نہ کریں تے جا کے پوچھ اگر میں بہت عرصے بعد آواں عمر بھی نہ ہوئے تے مال کون دے گا۔ حضور کو لا کے بات کی تھی، حضور نے فرمایا اگر تو بہت عرصے بعد آویں عمر بھی نہ ہوئے تے عثمان کو لے لویں۔ حضرت علی سمجھ گئے کہ تیسرا نمبر عثمان دے۔ آپ نے فرمایا میرا بھائی کدی ایک پھیرا ہور لایا، جا کے عرض کر سونیا میں بڑے عرصے بعد آواں عثمان بھی نہ ہون، میرا مال کون دے گا؟ پر میرا ذکر نہ کری کہ میں تینوں بار بار پیا بھیج دیں۔ وہ اندر چلا آیا، یا رسول اللہ اگر میں بہت عرصے بعد آواں عثمان بھی نہ ہون میرا مال کون دے گا؟ حضور مسکرائے، فرمایا اول تے میں آپ دیاں گا، اگر میں نہ ہویا ابو بکر دے گا، ابو بکر نہ ہویا عمر دے گا، عمر نہ ہویا عثمان دے گا، اگر عثمان بھی نہ ہویا تے تیرا مال او دے گا جڑا مڑ مڑ کے تینوں اندر پیا گھلدا۔ خیال آیا مسلمان نیک و بد پہچان جاتے ہیں، اور محمد آدمی کے دل کی باتیں جان جاتے ہیں۔ تو میرے بھائیوں، حضرت امام الائمہ امام اعظم کول کسی بندے نے آ کے پوچھیا، وہ ایسی دوسرے مسلک دا دوسرے کردہ، انہیں پوچھیا کہ تواڈے نزدیک ابو بکر اور علی وچوں بہادر کیڑا ہے؟ آپ نے فرمایا کہ میرے نزدیک علی بہادر ہے اور تیرے نزدیک ابو بکر بہادر ہے۔ انہیں آکھیا امام صاحب گل پٹھی کر دیتی جے، علی تے ساڑھے نزدیک بہادر ہے تے ابو بکر دا تسی نہ لیندے ہو تواڈے نزدیک بہادر ہے۔ آپ نے فرمایا نہیں میں گل سدھی کیتی ہے۔ انہیں آکھیا پھر سمجھاؤ۔ فرمایا میں علی نو بہادر تاں سمجھدا ہے۔ انہیں آکھیا با میں تے نبی دا گھر والا ہے، اے نبی دے یار نے تے پہلے یاراں نو خلافت کرن دیو تے پھر آپ کر لواں گے، تو اے علی دی بہادری ہے۔ اور تیرے نزدیک ابو بکر تاں بہادر ہے با علی دا وس کوئی نہیں لگا تے ابو بکر نے زبردستی خلافت لے لی۔ یعنی لوگ اے باتاں کر کے حضرت علی نو بزدل ثابت کر دینے، عظمت بیان نہیں کر دے۔ تو حضور دی ساری آل نال محبت کرنی پڑے گی۔ اسی واسطے اسی سنی کہندے ہیں جیدہ لقب فاروق اعظم ہے، ہر بزم دے وچ ذی شان، جے دین تو کر قربان کیتا اس مرد دا نام عثمان، اسی ہاں حبدار شریفاں دے صدیق دا بوئے سانے، جیڑا نام علی تو سردا ہے ساڑی سمجھ دے وچ شیطان۔ تو حضور دی آل نال جو پیار کردہ ہے، اور میں نو ایک واقعے دی فرمائش دا حکم دیتا کہ عظمت آل رسول دے حوالے دے نال میں پچھلے سال ایک جگہ تے بیان کیتا سی، غالباً حضرت خیر محمد نون دے مزار والی مسجد تے پنڈی بٹیاں پچھلے سال میں بیان کیتا سی، تو اس دا حکم آیا ہے وہ بھی آل رسول دی عظمت دے حوالے دے نالے، تو میں آپ حضرات دے سامنے عرض کر دینا ہے۔ بڑا حسین واقعہ ہے، توجہ کرنا۔ امام یوسف بن اسماعیل نبھانی رحمت اللہ تعالی علیہ آپ نے اس نو بیان فرمایا ہے۔ آپ فرماندے نے اللہ اکبر کبیرہ کہ ایک غریب آدمی حج دا بڑا شوق اور عراق دے نواحی علاقے کسی گراں وچ رہن والا، تو حج دا بڑا شوق لیکن پیسہ کول کوئی نہیں،
انہیں پھر حج کرن دا اے انداز اپنایا کہ اپنی مزدوری چو پائی پائی جوڑن لگ پیا. کچھ علماء نے لکھیا کہ وہ موچیاں دا کم کردہ سی, موچیاں دا کم کردہ سی. تو لوگاں دیاں جتیاں گڑ کے یا جو بھی کم کردہ سی پائی پائی جوڑدہ رہا. کھان واسطے ہانڈی نہ پکوائی, نمک مرچاں پانی وچ گھول کے تے روٹی کھا لئی تے پیسے جوڑدہ رہا. سال گزرے, ایک سال ایسا آیا کہ اس دے کول حج دے خرچے دے پیسے جمع ہو گئے. پیدل زمانے سن, انہیں کچھ خرچہ اپنے گھر والیاں نو دیتا اور حج دی تیاری کر کے احرام دیاں چادراں لے لیاں اور 600 درہم, کیونکہ کئی مہینے دا سفر سی, آن 2 مہینے لگ جانے سن, جانا پھر واپس آنا, پیدل زمانے سن. تو 600 درہم دی تھیلی انہیں بنا لئی اور قافلے دے نال چل پیا. ایک قافلہ چل دیاں جدوں دمشق شہر دے قریب پہنچیا تے شہر دے قریب قافلے نے پڑاؤ کیتا اور لوگاں نو کیا کہ شہر قریب ہے, اگر کوئی سامان لے کے آنے تے لے لو, اگلا پڑاؤ پھر دور ہوئے گا. تو وہ غریب آدمی بھی, کیونکہ اچانک میں نے واقعہ دی فرمائش ہوئی ہے تو نام آجے میرے ذہن وچ نہیں آ رہا, نام ذہن وچ آندہ گیا تو میں نام آپ حضرات نو دس دیاں گا. وہ بھی چل پیا کہ میں شہر چو کوئی ضرورت دی چیز لے آواں جو رستے وچ میرے کم آئے. وہ کہندہ ہے کہ میں جا رہے آساں تے شہر دے قریب ایک ویران حویلی سی, اس حویلی چ ایک گدھا مریا ہویا سی تے میں نے دیکھیا کہ ایک برکے والی بی بی اس مردہ گدھے دا گوشت کٹ کٹ کے تے تھیلے چ پا رہی ہے. سوچدا ہے کہ کدرے اے لوگاں وچ ویچ دی نہ ہوئے حلال کر کے, میں ذرا پیچھا کراں, اگر کدرے ویچے گی تے میں دساں گا کہ حرام گوشت ہے. وہ کہندے نے میں او دے پیچھے پیچھے چل پیا. عورت آبادی بھی داخل ہوئی, میں بھی پیچھے پیچھے داخل ہو گیا. ایک کچا جیا مکان ہے, دروازہ ٹوٹا ہے, پردہ لٹکیا ہے, عورت اندر داخل ہو گئی. میں مکان دے دروازے دے قریب آ کے تو سنن لگ پیا تے میرے کن وچ آواز آئی, وہ اندر جا کے کہندی ہے بچیو گوشت پکاؤ کھاؤ اور اللہ دا شکر کرو. وہ کہندہ ہے کہ میں حیران ہو کے نا تے میں پھر دستک دیتی. وہی برقع پوش خاتون باہر نکلی, کون ہے تو؟ میں کیا کہ میں مسافر ہاں اور بی بی میں تینوں گدے دا گوشت کٹدا دیکھے ہے, میں تو سوچی آسی تو ویچیں گی, تو رب دا نام بھی لے رہی ہیں اور بچیاں نو حرام بھی کھلا رہی ہیں. اتنا پوچھنا چاہنا ہے کس مجبوری دے تحت نوبت حرام تک پہنچ گئی ہے. عورت دی چیخ نکلی, رو کے کیا مسلمان بھائی تو جاندا نہیں میں مسلمان بھی ہاں, میں سید زادی بھی ہاں. خامد فوت ہو گیا, بچیاں پکھیاں نے کئی دنہ تو کچھ دروازے آتے جا کے صدا لگائی ہے, کسے نے خیر نہیں پایا. زکاة میں نو لگ دی نہیں, صدقہ میں کھا نہیں سکتی, کوئی مدد کرنے واسطے تیار نہیں. بچیاں موت دے قریب ہو گئیاں سن, زندگی بچانا ضروری سی تے میں گدے دا گوشت کٹ کے لے کے تے کھوا رہی ہاں, زندگی بچ جائے گی. وہ غریب کہندہ ہے کہ میں یہ بات سن کے تے چل پیا واپس تے رستے چ میرے دماغ وچ ہل چل مچ گئی. اچانک میں ایک فیصلہ کر لیا, میں شہر دی بجائے میں آ گیا قافلے دے پڑاؤ دی جگہ تے. میں خیمے وچ جا کے تے اپنے احرام دیاں چادراں چکیاں, میں پیسیاں دی تھیلی چکی, اپنا سامان چکیا تے قافلے دے سالار کول جا کے کیا کہ میری کوئی مجبوری بن گئی ہے, میں حج تے نہیں جا رہا. انہیں پوچھیا کی مجبوری ہے, میں کیا دسن والی نہیں.
پیسے لے کے چیزاں لے کے بازار چلا گیا, کچھ گوشت خریدیا, دالاں خریدیاں, آٹا خریدیا, اور چیزاں لے کے تے سید زادی دے دروازے تے دستک دیتی. وہ باہر نکل کے کہن دیئے مسافر غریباں نو کیوں تنگ کردہ ہے بار بار؟ میں کہا بی بی میں تنگ کر نہیں آیا, میں حج تے جا رہے آساں, میں تے گزر رہے آساں تے تواڈی حالت دیکھی. ہن جدوں تواڈی میں گل سنی ہے کہ تسی سید زادی ہو, میں سوچے ہے کہ جدوں تو مدینے جائیں گا تے نبی سامنے کیڑا منہ لے کے جائیں گا؟ اگر نبی نے پوچھیا میری تھی حرام کھاندی رہی تے تو حج تے آ گئے. اے بی بی تسی یہ پیسے رکھو, اے میں چیزاں لے کے آئے, واسطہ جے رسول اللہ دا, رسول اللہ دیاں بچیاں نو حرام نہ کھلائیو. رب نے چاہیا تے میں پھر حج کر لواں گا. سید زادی نے سامان لے لیا, پیسے لے لے تے ہاتھ چک کے کیا تیو اے جنہیں آج ساڑھے نال اتنی وفا کیتی ہے, میں دعا کر دیاں تسی آمین کہنا. انہیں دعا کیتی ربا قیامت نو تے جیڑا اجر تو دینا ہے سو دینا ہے. تیرے رسول دی بیٹی دعا کر دیئے انہوں دنیا وچ دکھاویں ضرور کہ ادا اجر کیے. اللہ اکبر کبیرہ. میرے بھائیوں, اس غریب آدمی نے سوچیا کہ اگر میں واپس جاواں تو گران دے لوگ طرح طرح دے سوال کرنگے, میں کنوں کنوں جواب دیاں گا. ادا بہترین حال یہ ہے کہ دمشق وچ ایک دوست رہندا ہے, اودے کول رہ جاندے ہیں. اس قافلے نے واپسی تے تھوڑی لگنا ہے نا, یہ جدوں اتھوں لگے گا تو اسی قافلے نال واپس چلے جاواں گے. گران دسن دی لوڑ ہی نہیں کہ حج کیتا ہے یا نہیں کیتا. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی, امام یوسف بن اسماعیل نبھانی لکھتے نے کہ حاجی حج تے چلے گئے, رب دے گھر دا طواف بھی کیتا, رسول اللہ دے روزے دی زیارت بھی کیتی. ہر مسلمان دے دل دی تمنا اے ہے کہ بڑا چاہے زیارت دا, بڑی حسرت اے ویکھن دی, کدے ویکھن تو پہلے مر نہ جاواں یا رسول اللہ. تو حاجی جدوں حج کر کے واپس چل پے, امام یوسف بن اسماعیل نبھانی لکھ دے نے حاجیاں دا پہلا قافلہ جدوں دمشق پہنچیا تو وہ غریب بندہ بھی ہار لے کے تے دمشق والیاں نال انتظار پیا کر دے. جدوں پہلا حاجی سامنے آیا نا تے انہیں ہار گلے وچ پا کے کیا مبارک ہوئی, رب دا گھر ویکھے آئے ہیں, اب دے گھر دا حج کرے آئے ہیں. تے انہیں سینے لا کے کیا مینوں مبارک تے تینوں بھی مبارک, کعبے دا طواف کٹھیاں نہیں سی کیتا. سبحان اللہ, ماشاءاللہ. اور رو کے کہندہ ہے یار مزاق نہ کر, میں تے دمشق تو اگے جا نہیں سکیا. انہیں کیا میں رب دا گھر ویکھ کے آیا, مزاق نہیں پیا کردہ, رب دی قسم طواف اساں کٹھیاں کیتا. ایک دوجہ حاجی ملیا, انہیں کیا اوے سچ کہہ رہے ہیں, میں تینوں زمزم تے ویکھیا سی. ایک کہندہ ہے میں مقام ابراہیم تے تینوں ویکھیا ہے, ایک کہندہ ہے میں صفا مروہ تے تینوں ویکھیا ہے. ایک حاجی تے حد کر دیتی, وہ کہندہ ہے اوس ربیہ تو یاد کر کہ جدوں مدینہ پاک پہنچے تے باب جبرائیل دے سامنے تو ایک امانت دے طور تے تھیلی میں نو دیتی سی, لے اپنی تھیلی واپس لے دے. انہیں جدوں وہ تھیلی ویکھی نہ کھولی تے وچ 600 درم. حیران ہو گیا, میں دمشق تو اگے گیا نہیں, تھیلی کیسی, حج کیسا, طواف کیسا. رات پہ گئی, خیمے وچ بستر تے سو گیا, اکھ لگی تے قسمت جاگ پئی, نبی پاک دی زیارت ہوئی. حضور نے فرمایا میرے غلام میں کتنے گواہ پیش کراں کہ تو حج کیتے, کتنے گواہ پیش کراں. خواب بھی چرز کردہ ہے آقا میں حج کیتا ہے, حضور نے فرمایا ہاں تو کیتا ہے.
آقا مینوں دوستاں دی بات تے یقین نہیں سی، پر تسی تے اوے جدے بارے چ رب فرماندا ہے وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا، تسی اپنی مرضی نال تے بول دے نہیں، رب جو فرماندا ہے وہی کہہ دیندے ہو۔ آقا میں حج کس طرح کیتا ہے؟ حضور نے فرمایا جدوں میری بیٹی نال محبت دا اظہار کر رہا سی اور اپنے حج دا سارا پیسہ اور چیزاں او دے قدماں تے نچھاور کر رہا سی، میں تیری او نیکی پیا ویکھدا ساں، میں اللہ دی بارگاہ وی دعا کیتی ہے، رب نے میری دعا تے تیری شکل دا ایک فرشتہ پیدا کر دیتا ہے، یہ حج انہیں کیتا ہے۔ سن میرے غلام، او فرشتہ قیامت تک ہر سال حج او کرے گا تے ثواب تیرے کھاتے میں پا دیتا جائے گا۔ تو جو اہل بیت نال پیار کردا ہے اس نو اللہ اس طرح نواز دیتا ہے۔ تو میرے بھائیو، حضور دی آل نال محبت کرو، اور جو محبت کردا ہے پھر نواز دیتا جاندا ہے، اور آل او عظیم آل ہے کہ جنہیں اپنا سب کچھ لٹا دیتا ہے۔ شاہ نصیر کہندے نے کہ حب شبیر نہیں ہے تو عبادت ہے حرام، نہ نمازیں نہ وظیفے نہ سجود اور قیام، روزہ و حج و تسابیح زکات و احرام، نہیں مقبول یہ اللہ کو بے حب امام، خواہ میری یہ فراست ہے کہ نادانی ہے، حب اولاد نبی شرط مسلمانی ہے۔ اور انہاں نال پیار کیوں نہ کریے جنہاں کربلا بھی سب کچھ لٹا دیتا۔ امام عالی مقام کربلا دا میدان ہے، 10ویں دی رات 9 محرم دا دن گزر چکا ہے۔ امام نے ساتھیاں نو کٹھا کر کے فرمایا 22,000 دا لشکر میرے خون دا پیاسا ہے، تے تسی اپنیاں جانا ضائع نہ کرو، میں راضی ہاں تواڈے تے، چلے جاؤ جنہ مدینہ جانا ہے، مکے جانا ہے، چلے جاؤ، میں بھی راضی، میرا نانا بھی راضی، میرا خدا بھی راضی۔ آپ نے فرمایا اکبر بیٹا ذرا دیا بجھا دے، ہو سکتا ہے روشنی کوئی نہ جانا چاہے، اندھیرا کر دے، جنہیں جانا ہے چلے جاؤ۔ اکبر نے دیا بجھا دیتا، کچھ دیر تو بعد فرمایا بیٹا دیا جلا، جدوں جلایا تے ایک ساتھی بھی اپنی جگہ تو ہلیا نہیں سی۔ فرمایا ساتھیوں میں پوچھ سکتا ہے تسی چھوڑ کے جانا کیوں نہیں چاہتے؟ ساتھیاں نے کیا امام اصل گل لے نہ کچھ پینے کی حاجت ہے نہ کھانے کی تمنا ہے، تیرے سر کی قسم اب سر کٹانے کی تمنا ہے۔ فرمایا ساتھیوں تواڈی محبت تواڈے جذبات دا میں قدر کرنا احساس ہے مینوں، لیکن وجہ پوچھ سکتا ہے کہ تسی چھوڑ کے جانا کیوں نہیں چاہتے؟ انہوں نے کیا حسین اس وجہ تو کہ تمہیں جب دیکھ لیتے ہیں نبی کی دید ہوتی ہے، زیارت سے تمہاری عاشقوں کی عید ہوتی ہے۔ فرمایا بارک اللہ۔ میرے بھائیوں پھر 10 محرم دا دن چڑھیا، امام دے ساتھی صفحہ وچ کھڑے ہو گئے، 72 تن، لیکن میرے بھائیوں کتنی زیادتی کیتی جاندی ہے کہ انہاں 72 وچوں لوگ کہندے نے صحابی کتھے سن جناب؟ حضور دے صحابہ بڑھے ہو چکے سن، کچھ جو ہے سن انہاں دیاں اولاداں جوان سن۔ میں دعوے نال کہنا ہے 72 تنہ وچوں آل بیت دے افراد تے صرف انگلیاں دے پوریاں تے گنے جان دے برابر سن۔ یہ 72 تاں بندے نے جے صحابہ دی اولاد شامل کیتی جائے۔ میں علل اعلان کہہ رہے ہیں کہ میدان کربلا دے اندر حضور دے 9 صحابہ شہید ہوئے نے، 9 صحابہ۔ ایک او صحابی جنہ دی عمر 90 سال سی، ایک او صحابی جنہ دی عمر 95 سال سی، اور 21 صحابہ دے بچے کربلا وچ شہید ہوئے نے۔ لیکن اتھے میں یہ بھی عرض کر دیاں
کہ صحابہ نال تے جو کیتا ہے انہاں دا ذکر نہیں کیتا. حضرت مولا علی دے بچیاں نال اتنی زیادتی ہے. حضرت امام حسین دی شہادت پڑھی جاندی ہے, حضرت غازی عباس دی شہادت پڑھی جاندی ہے. حسین حضرت علی دے 2 پتراں دا ذکر کیتا جاندا ہے. کربلا وچ مولا علی دے 9 پتر شہید ہوئے نے. 9 بیٹے مولا علی دے شہید ہوئے نے. 7 بیٹیاں دا ذکر ہی نہیں کیتا جاندہ, کیونکہ وہ ذکر اگر کیتا جائے تو لوگاں نو پتہ چل جائے گا علی نو حضور دے یاراں نال پیار کتنا سی. ایک پتر شہید ہویا ہے ابو بکر بن علی, ایک شہید ہویا ہے عمر بن علی, ایک شہید ہویا ہے عثمان بن علی. حضرت امام حسن دے قاسم دی تے شہادت پڑھی جاندی ہے, عمر بن حسن دی شہادت کیوں نہیں پڑھی جاندی؟ حضرت امام حسین دے اصغر تے اکبر دی شہادت تے پڑھی جاندی ہے, ابو بکر بن حسین دی شہادت کنے پڑھنی ہے؟ تو معلوم ہویا کہ اے نام دستے نے کہ دشمناں دے ناماں تے پتراں دے نام نہیں رکھے جاندے, یاراں دے ناماں تے پتراں دے نام رکھے جاندے. امام علی مقام امام حسین دا ایک ساتھی میدان جا رہے ہیں, جامِ شہادت پہ نوش کردہ ہے. حضرت ابو بکر بن علی دی باری آ گئی, میدان کربلا دے اندر آئے. ابن زیاد کہن لگائے کون آیا جنہوں ویک کے 22,000 نو پسینہ آ گیا ہے؟ آپ نے فرمایا او یزید دے کتے, انہاں کولو میرا تعارف نہ پوچھ, میں تینوں دس دے ساڈا تعارف کیے. تقسیم ہوئی دولت دی گھر سے ہمارے, شاہوں کو ملا تاج نگی گھر سے ہمارے, ڈرتا رہا جبریل امی گھر سے ہمارے, اے چند قدم عرش بری گھر سے ہمارے. محمد کے نواسے ہیں وطن دور ہمارا, آدم سے جو پہلے تھا وہ تھا نور ہمارا. اللہ چہروں سے ہے عیاں ہمارے, حسن ازل کی تنویر, ہم ہاتھ اٹھا دیں تو بدل جاتی ہے تقدیر. کئی یزیدیاں نو فنار کر کے خود جامِ شہادت نوش کیتا. جدوں ایک ایک ساتھی شہید ہو گئے, جانثار شہید ہو گئے, امام علی مقام خیمے چاہے, ذوالفقار حیدری نو نکال کے تے صاف کیتا, اور امام کربلا وچ خیمے وچ تلوار صاف کر دیاں پڑھ رہے نے, یا دہرو اف اللہ کا من خلیلی کملا کا بالاشراق والاسیلی. اے زمانے تو کتنا بے وفا دوست ہے, تو کدی کسے نال وفا نہیں کی تھی, پر زمانے تو جو مرضی کر. حسین بھی ہاتھ جلیل دے ہاتھ وچ دیتا ہے, حسین بھی پیچھے ہٹن والا نہیں. خیمے دا پردہ اٹھیا, بیمار زین العابدین ہاتھ وچ تلوار دوجے وچ لاٹھی. فرمایا بیٹا تو کی کہنا چاہنا ہے؟ ابا جی میں نو اجازت دیو کربلا دی. فرمایا بیٹا جے تینوں بھی بھیج دیاں تے سیدہ دی نسل کتھوں چلے گی؟ میرا سارا باغ لٹیا گیا, تو آخری پھول بچ گئے. عرض کی تھی بابا اگر نسل چلانی سی میں بیمار سا اکبر نو بچا لیں دے, ہم شکل پیمبر بھی سی, جوان بھی سی, پتہ نہیں میں رستے وچی جان نہ دے بیٹھا. فرمایا بیٹا میں نو یقین ہے تیرے وچوں میری نسل چلے گی. نالے پترا تینوں بچان دا ایک سبب ہے, راز ہے. حضور کی راز ہے؟ فرمایا اکبر ام رباب دا بیٹا ہے, تیری ماں دا نام ہے شار بانو, تیری ماں دا میرے نال نکاح امیر المومنین فاروق اعظم نے پڑھایا ہے. تینوں تاں پیا بچانا ہے, جیڑا سید تیری نسل چ ہوے گا ماں دے نکاح خان تے منہ نہیں کھولے گا. الفاظ کے پردے میں جن سے مخاطب ہوں وہ جان گئے ہوں گے کیوں نام لیا جائے. امام علی مقام پھر باہر نکلے,
گھوڑے دی لگام رکاب وچ پیر رکھیا تے سید دی آنسو داڑھی چو نیچے گرن لگ پے سیدہ زینب نے آواز دیتی سانو صبر دے واز کرن والی آیا آپ رو پہ یزیدی کہن گے حسین ڈر گیا فرمایا زینب میں اصغر ہتھاں تے ذبح کرا کے نہیں رویا میں اکبر دیاں بوٹیاں چکیاں نے نہیں رویا میں عباس دے بازو دیکھے نے نہیں رویا میں ویر تے پانجے تے بتیجے ذبح کرائے نہیں رویا ان رکاب وچ پیر پائے ایک گل یاد آ گئی ہے تے رو پہ ہے عرض کیتی ویرا کیڑی گل فرمایا میں سوچیا جدوں حضور معراج تے چلے تے جبریل براق تھمایا جدو ابا حیدر خیبر نو چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں رہ گیا واگا پکڑن جوگا جدہ وار حسین دیایا پردے اندر بی بی زینب برکا موتے پایا باہر نکل کے پکڑ رکابو کہندی لے چڑھ امری جایا صدق ونجا اس پہنے تو جس ویر نو آپ چڑھایا یارو دہ ڈاوی دے پیشی ویلے ایک ہوا پیاری گھلی شاہ فرمایا نے تو کس ولو آئیوں آتے کس وطن ول جلی جے کدی جاویں ول مدینے میرا گھنی ونج سنیا آکھی نانا پاک نوائے نانا فرق کیڑا ہن رہا اکبر اصغر کس گئے نانا عباس کندی اتے پیا ایک میں مسافر او بھی کھڑا تیاراں ایک بیمار تمبواں وچ پیا پر نانے دی پاک شریعت اتو میں ونجا گھولے گھولے ککھ ارمان نہ اکبر اصغر دا جو شریعت تینڈی کھولے پھر دین دی خاطر حسین نے سب کچھ قربان کروا دیتا اپنا سر دے گئے دین دے ڈب دے بیڑے نو کنارے تے لگا گئے میرے بھائیو حسین نے سجدہ کیتا ہے سر کٹا دیتا ہے آج اسی کہہ دینے ہیں جی حالات بڑے مشکل نے دین تے چلنا بڑا اوکھا ہو گیا ہے ہلار پروارے ہو مسجد بھی پکھا لا کے تے ٹھڈی ہوا وچ آج تیرا نماز پڑھنا اوکھا ہے یا پتر کو ہا کے تے خنجر تھلے حسین دا نماز پڑھنا اوکھا سی کدی تے بن کے حسینی دس جا یہ شر نہ جاوے تے میں نو پھڑ لیں اجل نو کہہ دیں حسینیاں میں یہ ڈر نہ جاوے تے میں نو پھڑ لیں کسے یزیدی دے کول ناصر تو صرف مولا حسین کہہ دے خدا دی سوئے یہ نہ ہی سن کے مر نہ جاوے تے میں نو پڑھ لیں فقط ضرورت اس بات دیئے آج ساڑھے بھی سب کچھ ہے حسینی کردار نہیں رہا حسینی کردار اپناؤ انہا محفلہ دا مقصد پیغام ہوندہ ہے آنسو بہانا نہیں ہوندہ جتنے آنسو اسی بہائے نے اگر اتنا کدی حسین دے کردار تے عمل کر لیں دے آج کوئی یزید ساڑھے ملک دی حکومت دے تخت تے نہ بیٹھا ہوندہ آج سانو ایک یزید نہیں سینکڑا یزیدہ دے نال آج ساڑھا پالا پہ ہے افسوس اے ہے اس وقت غلام حسین ممتاز قادری دی شکل وچتے ہے سی لیکن حسین سانو آج تک نہیں ملیا دوبارہ میرے بھائیو کوشش کرو حسین دا غلام بنن دی اللہ تعالیٰ دو جہان دیئے عزتاں عطا فرمائے اللہ فرماندہ یا ایوہ اللہ زین آمنو اے ایمان والو حل ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم ایسی تجارت نہ دساں جو دردناک عذاب کو لو بچا لوے تؤمنون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ باموالکم وانفسکم ذالکم خیر لکم ان کنتم تعلمون اپنی اللہ اور اللہ دے رسول تے ایمان لے آؤ اور اپنی جان اور مال دے نال اللہ دے رستے جہاد کرو یہی تو اڈے واسطے بہتر ہے آج جو بندہ اپنا جسم مسجد لے کے نہیں آ سکتا انہیں رب دے رستے بھی جان کی دینی ہے لمحہ فکری ہے اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین